همان رهی بلند سلوا کرا یا عمل برمی
يوم البنين دي جالي نازل بول جا بسا نازل پورا نازل قرآن وفادہ پچھلے بندے نہیں پکڑے دے نازل قرآن وفادہ ہویا کیا ہے برادر دو بارو چمکے
پیچھے ملیا اندھارا جم بندیا تاں گھر آویں آج سیدا نالے اللہ گواہ ہے پہلا قدم حویل چھ بلال چائی ولی قرآن دی قسم میرا کائنات پہلا قدم رکھیا ہے باب قدیم پہ یہ دوڑ پئی چار سال دے پاس ہوئے تھوڑا جا وفادت جمرا سنو میں منبر اپنے برات دیا ماوا چمن ہوئے میں میرے استاد محترم سلطان ادا کئی کیسے ادا کریں قرآن کی قسمیں لاجواب لوگ ہیں بابا سید صاحب حسین شاہ بھی انہوں نے دعاؤں اور میری پرواہ او فرمائے نو ریاں ماوا چنگے ہونے پوتر باہر دے جمنے ماوا پر فطرت ہوئے ان کمینیوں ہوئے ان پوتر یزید چار سال دسانے سرکار عباس فجر دی نماز پڑھ کے ماں عمر بنی دے ویڑے ویڑے میری شہن دی آواز آئی اللہ علی میرا لال مندسا نماز کٹ پڑی گئی آئی دی آواز آئی اما اپنی بھینی دے نال میں سر کے بچا عمر بنی دی آواز آئی کیڑی ہے بھینی اور لال آواز آئی اما اور کیڑی ہے بھینا ہو سو ویکھ میرا اور کیڑی ہے بھینا ہو سو لیئے زینب تکلسوں اللہ کے حسن حسین سردار تو نوکر او کرسی دے بویا تو زمین تے بیٹھ بیٹھ تو مٹی دے بیٹھا گار چنگے نوکر ہون ہونے جڑے سنی دے متھے نہیں لگی او سنی انہاں دے سامنے نہیں ملنا ماں دے قدم رات لا قدم ہن تائی جو کچھ ہو کے معافی اج تو بعد میں کوشش کرے سا سنی دے گھر نہ ملتان گل من کے ساری رات سرکار عباس گھر نہیں گیا دی لے گیا شام کا ٹائم ہو گیا مغرب دی نماز ادا کر کے علی دی تلیے دے کے اٹھ عقل مار کے دیا کر سوں میں اپنا بلک پائیا میرا چاہیے ہر سر سرکار عباس اپنے ماں دے نال کھڑے آئیں دامن نال ان والی دی اندھی قدم رکھ لالی دی آواز دی اماں غور نال ویکھ میری سہنی آ گیا بی بی دی آواز دی شاباش میرا لائق نچدا سبق بلاون چنگے نوکر ہوئے ہوئے جڑے سہنی دے پاس نہیں
ماں دے قدماں تے اخلاق کداں تو سہی دا استقبال کر میں سہی دے بہاں دا کل انتظام کریں گا اینو عمر بنی قدم چاہے اونو سرکار عباس اپنے کمرے چاہے متھے تے ہتھ رکھ کے بسم اللہ اج سردار نوکرہ دے وچ کیویں آیا خوالہ دی اماں دلال ٹر کے آلے رہن خوالہ دی میری شہزادی کیویں آئی خوالہ دی اماں میرا والی کیویں آیا واہ بھائی واہ کیا بات خوالہ دی اساں تو اکواں دا جٹھا اپنے کمرے والے پاسے وندا پئی ہجرے والے پاسے میری سہن دی آواز دی قسم میں او لا غرض دے ہائے ہائے اسا غرض مننا اے آپ ایران بولیں دوے میری دوریاں ہن تیرے کوئی پتھر بدل لے الفاظ دو جملے سن مچھڑے نہ پیا دوے میری دوریاں سرکار پاک کمرے چاہیے اللہ گواہ ہے اندر تا مندل کیا ہے سرکار پاک کرسی اللہ کھڑے لا گلا کرسی اللہ کھڑے سر جھکے اشارہ کھڑا کرے بیٹھے میری وڈی سین واسی تے چھوٹی سین میری زہر کا زور لگ گیا دی نو سبق بکائی کھڑے تراں دی اباس میں تیری کے لگ دی ہے تراں دی اب سسیاں